السلام علیکم۔ ہمارے چینل کا مقصد آپ کو اچھا شوق دکھانا ہے۔ کسی بھی قسم کے جانور یا پرندوں کی لڑائی کو نہ تو ہم پسند کرتے ہیں، نہ ہی سپورٹ کرتے ہیں۔ اگر آپ بھی کسی پرندے یا جانور کا شوق کرتے ہیں تو اس نمبر پر رابطہ کریں، ہم آپ کے شوق کی ویڈیو بنائیں گے۔ جی السلام علیکم دوستو، خوش آمدید کہندے آں دوستو تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ صبح صبح the time آ، غالباً 5 وج کے تے کچھ منٹ ہو گئے نیں تے شہزاد بھائی رکشہ لے کے آ گئے آ۔ اج آپاں جیہڑی فیمیل بولی لے کے آئے سی اوتھوں چیچہ وطنیوں، ٹھیک آ، اج ہارون آباد دے علاقے چ جا رہی اے تے چار بچے سی ایہدے، تن سیل کر دتے نیں۔ اک میل سی بلیک، اوہ وی سیل کیتا ہویا سیگا تے مگر اوہ بندے نے کہیا جی کہ میں پیسے بھیجدا کردا، ایہہ اوہ۔ چاچا جیہا بزرگ جیہا ہیگا سیگا، میں اج بھیج دینا پترا، کل بھیج دینا، میں گڈی چلانا، میری گڈی نا خراب ہو گئی آ۔ تے میں اتوار تک دا ٹائم دتا سی، اج 26 تریک آ، منڈے دا دن آ صبح صبح۔ تے ایہنوں میں پیشاب کروا رہیا کتی نوں، میں کہیا پھرا ترا لئیے، فیر ایہنوں گڈی چ واڑنا آ۔ شہزاد بھائی رکشے لے کے آ گئے آ۔ تے اک میل بچہ بلیک اویلیبل ہیگا ماشاءاللہ، 1 مہینے دے بچے ہو گئے نیں۔ تے ہائٹ لینتھ تسی ویڈیو دے وچ واضح کر لوگے، تہانوں میں اوہ وی نال دکھا دیاں گا اس ویڈیو دے وچ۔ تے ایہہ اوہناں دی ماں بچیاں دی، جیہڑی میں اپنا چڑھان جا رہیا ہیگا۔ بچے سارے سیلف فیڈ کردے نیں۔ تے میں کہیا ہن کتی تھلے ددھ وی نہیں سی ہیگا، تے اس کر کے چلو فیر دے ای دئیے۔ تے مشکل ہوندی اے فیر ایداں دوستو شہرداری وچ اینے جانور رکھنا۔ نالے اپنا کیہڑا کم ہیگا وا بریڈنگ دا، اپنا کم ہیگا لین دین دا۔ اچھی فیمیل اچھا شوق کران گے، 4 دن سانبھن گے، ذرا تگڑی شگڑی ہو جائے گی۔ ہلے تے لسی ماڑی آ، بچے دتے سی نا ایہنے۔ تے باقی میں تہانوں چیک کراؤنا فیمیل دوستو۔ ویڈیو اچھی لگی ہووے کمنٹ کر کے دسیو، لائک کریو، سبسکرائب کریو۔ پنجابی شوق تے نئیں تے سبسکرائب کریو، ویڈیو نوں شیئر لازمی کریا کرو۔ چلو کسے دا شوق ساڈے تھرو پورا ہو جاوے جناب، ساڈا وی فائدہ ہو جائے گا، اگلے بندے دا وی فائدہ ہو جائے گا۔ ویڈیو نوں اینڈ تک دیکھو، ویڈیو دے وچ بچے چیک کر لو، جیہڑا بلیک بچہ اے اویلیبل ہیگا سیل واسطے، ٹھیک اے۔ پرائس واسطے میرا نمبر نیچے چل جاندا، میرے نال رابطہ کرو تے جناب آپاں تہاڈے نال پیار محبت کر کے تہانوں پہنچا دیاں گے۔ چیز اچھی اے، کوالٹی والی اے جناب۔ جی جناب عالی، ایہہ کالا میل جے، چیک کر لو، ٹھیک اے، ماشاءاللہ۔ ایہہ ددھ تے ڈاگ فوڈ کھا رہے نیں۔ لمبائی دیکھ لو جی، اک گٹھ تے اک گٹھ تے تقریباً سر تے آ کے دو گٹھاں لمبائی اے۔ 1 مہینے دا بچہ جے پورا ہلے۔ پوچھ چیک کر لو، ماشاءاللہ۔ ہیڈ شیڈ دیکھ لو کتے دا۔ ایہہ کالی دھاری نشان والا بچہ اے، ایہہ دوستو رہندا جے سیل واسطے، ٹھیک اے۔ ایہہ ڈبہ کولر جیہڑا نال آ ایہدے، ایہہ سیل ہویا ہویا وا۔ ایہہ گجرات دے اک بھائی نوں سیل کیتا ہویا تے ماں تہاڈے سامنے اج آپاں چڑھا تی اے، اوہ ویڈیو تسی چیک کر لو۔ تے ایہہ ماشاءاللہ بچے نیں، سر دیکھ لو بچے دا، ایہہ ہلکا جیہا دھاری تے نشان اے گردن دے، نہیں گردن، باقی پنجے وائٹ نیں تے بون سٹرکچر بچے دا تسی دیکھ لو دوستو۔ ایہہ کوالٹی جے اپنے کول، نسل دی گارنٹی اے، اوہ دساں گے انشاءاللہ اوہ ہوئے گی۔ ایہہ بلیک بچہ جی سیل واسطے، ایہہ ڈبہ کولر سیل ہویا ہویا۔ 26 تریک the fresh video جے جی۔ تے ایہہ دوستو دیکھ لو، ٹھیک اے، ایہہ بچہ جے بولی دا، ماشاءاللہ کھا پی رہے نیں، آپ کھاندے پیندے، 1 مہینے دے بچے ہو گئے نیں۔ تے ہائٹ وی میں تہانوں دسدا، ایہہ لو جی، اک گٹھ اچی ہو گئی اے، اک گٹھ جنا اچا جے تے دو گٹھاں جنا لمبا جے۔ ایہہ ماشاءاللہ بچہ دیکھو تے بون سٹرکچر ویکھو بچیاں دے، سوہنے تے خوبصورت بچے نیں۔ جی دوستو، ایہہ فیمیل جے، ٹھیک اے، جیہدے بچے تسی دیکھ چکے او۔ ایہہ فیمیل جے دوستو، جیہدے بچے تسی چیک کر چکے او پہلے، ٹھیک اے۔ تے ایہہ جا رہی اے جی ہارون آباد دے ایریے دے وچ۔ چیک کر لو فیمیل، بولی فیمیل اے، 1 سال دی ہوئی اے، شنکر دی گرینڈ ڈاٹر ہیگی آ۔ ایہدی ماں شنکر دی ڈائریکٹ دھی سیگی، اگوں ایہہ اوہدی دھی آ۔ تے ایہہ اج جا رہی اے ہارون آباد دے ایریے چ، رکھوان چلے آں۔ تے بچے وی تسی ایہدے چیک کر لئے نیں ویڈیو دے وچ، نال اوہ وی دیکھ لو، ٹھیک اے۔ تے ایہہ گڈی چ انشاءاللہ رکھاواں گے تے تہانوں اوہ وی چیک کراواں گے، اوہ وی دوستو ویڈیو تسی دیکھ لئیو۔ باقی فیمیل میں تہانوں اک دفعہ چیک کروا دینا تسلی دے نال، تے بھائی شہزاد نوں پھڑا کے نا اوہ وی تہانوں تسلی نال چیک کروا دینا۔ تے ایہہ دوستو فیمیل اے، جیہدے تسی بچے پہلے دیکھ چکے او، 1 سال دی ہوئی اے فیمیل ہلے۔ تے اپنا اللہ خیر کرے، اج جا رہی اے ہارون آباد۔ تے تہانوں دسیا سی کہ شہزاد بھائی آ گئے نیں رکشہ لے کے صبح صبح ٹائم دے نال ای۔ کل اسی رکھانی سی 25 تریک نوں، تے سانوں اپنا ٹائم نہیں لگا۔ بریڈر فیمیل آ، بچے تسی دیکھے نیں نال، بچے وی ساڈے کول موجود نیں۔ تے باقی اللہ خیر کرے، جا رہی اے، رکھوا رہے آں۔ کمنٹ کر کے دسیو کیسی ویڈیو لگی جناب۔ جیہڑی بریڈر دینی اے، دس کے دینی اے۔ فالٹر شے نہ کدی لئیے، نہ کدی کسے نوں دتی اے۔ کوشش کرو اچھی چیز لوو، اچھی چیز دیوو، اپنا شوق وی اچھا ہووے، فائدہ وی ہووے تے اگلے دا شوق وی اچھا ہووے۔ ایہنوں کڈھیا سی باہر تے نال ای سویٹی وی نکل آئی۔ لو، لسی ضرور آ، کیونکہ اوہ جلدی کراس کروا تی سی، ہن پورے 1 سال دی ہوئی اے فیمیل۔ باقی کوئی نہیں، انشاءاللہ 4 دن سانبھن گے، تکڑی ہو جائے گی۔ ہن اڈے طرف جا رہے آں دوستو، باقی ویڈیو تہانوں اڈے جا کے چیک کراؤنے آں، ٹھیک اے۔ تے باقی فیر اوتھے جا کے پتہ چلے گا دوستو تہانوں فیر کی صورتحال جا رہی اے فیر۔ چل پیا ٹائم جی۔ ہاں جی، ایہہ باجوہ بردر چیک کر لو، رکھوان لگے گڈی دے وچ۔ دکھا دیو جی کتی صحیح سلامت جناب، ٹھیک اے۔ آہ دیکھو رکھوان لگے آں، ڈگی کھل گئی اے۔ ڈگی دے وچ۔ میں کہیا 2:30 وجے تے واپس مڑدی اے، اگوں توں آپ دیکھ لا۔ ایہہ جی کتی۔ لے۔ تیری آ۔ کھلی رہن دا، کھلی رہن دا نا۔ کھلی رہن دا۔ بس ٹھیک آ، دیکھ لو جی۔ نہیں، نہیں۔ یار، اوہ نہ ہو جائے کتے اپنا میرے سنگل لایا تے لو کداں نوں۔ اوہ تسیں کھولو تے پھڑ کے لاہ لاں گے۔ اوہنوں دس دئیے نا فیر۔ ایہہ ہو کے جیہڑی نال لگ گئی تے اوہ بیٹری میں سمجھ لگ گئی۔ اگے رسی وی آئی۔ ہلو، فون تے بات۔ بہہ جا، بہہ جا ٹومی، بہہ جا۔ بہہ جا یار، بہہ جا۔ سائیڈ جگہ ڈگی لاؤ۔ باہر آئیو، باہر آئیو، باہر آئیو۔ چلو جی، ایہہ جی ڈگی لگ گئی جی اللہ دے حکم نال۔ ایہہ بھائی ہونی نیں، ویڈیو شاید تسیں پہلے وی اگے نہ ویکھیا ہونا، نمبر شمبر وی تسیں اوہناں دا سنیا ہونا پہلے ای۔ آہ گڈی اے جی، ٹھیک اے۔ گاڑی کا رابطہ نمبر، ٹھیک اے، صبح 7 تے دوپہر 2:30 وجے اوتھوں واپسی۔ ایہہ گڈی تسیں پہلے وی دوستو ویکھی ہونی اے ویڈیوز دے وچ، ایہدے تے پہلے وی اپنا سامان آندا جاندا۔ ایہہ گڈی جے، ایہہ فیصل آباد دا اڈا جے۔ صبح 6:45 وجے the time ہو گیا۔ ٹھیک اے جی، ایہہ چیک کر لو جناب، 999 گڈی نمبر آ تے جا ای رہی اے، اللہ خیر کرے فیر۔ جی دوستو، صبح صبح the time دیکھو 6:45 وجے دا، تے ایہہ پچھے تیری گڈی نظر آ رہی اے، ایہنوں وی اسیں کتی رکھا تی اے، تسیں چیک وی کر لئی ہونی اے۔ ڈگی لاک کر دتی اے، ڈگی دے وچ کتی رکھا تی اے، اللہ خیر کرے، ایہہ 7 وجے نکلنی پورے ایتھوں، تے 12، 12:15 جیہڑی ہیگی، اللہ خیر کرے، اوتھے ہارون آباد، فورٹ آباد، جتھے ایہدا سٹاپ ہیگا، ایہنے پہنچ جانا ہیگا۔ گل بھائی نال کروا دتی اے، نمبر دے دتا اوہناں نوں، ویڈیو واٹس ایپ کر دین لگے آں بنا کے، جیہڑی اپنا رکھوانا ویڈیو بنائی نیں، واٹس ایپ کر دین لگے۔ آہ بھائی ہونی کنڈکٹر جیہڑے پچھے ماسک پائی جاندے نیں۔ تے دوستو، ویڈیو اچھی لگی ہووے، لائک کریو، کمنٹ کریو۔ کوئی جانور چاہیدا، ساڈے نال رابطہ کرو۔ میں تے شہزاد صاحب، شہزاد صاحب ہتھ لا دیو ماڑا جیہا۔ میں تے شہزاد صاحب ایسے طرح ذمہ داری نال کم کردے آں جناب، اسیں رات نوں وی رکشہ لے کے جاندے آں تے سویرے سویرے وی ہووے تے اسیں پہنچ جاندے آں جناب۔ کیوں شہزاد صاحب، ایداں ای اے؟ تے دوستو، ویڈیو اچھی لگی ہووے، لائک کریو، کمنٹ کرو۔ نمبر نیچے چل جاندا سکرین تے۔ کوئی جانور چاہیدا ہووے، رابطہ کرو۔ کوئی سیل کرنا جے تاں رابطہ کرو، کوئی پرچیز کرنا اے تاں رابطہ کرو۔ پہنچا وی دیواں گے دوستو۔ تے ویڈیو اچھی لگی، لائک کمنٹ ضرور کریو، پنجابی شوق تے نال سبسکرائب کریو۔ ملدے آں دوستو اک نویں ویڈیو نال، فیر ایسے نال اپنے ویر نوں اجازت دیو۔ اللہ حافظ۔